پتہ نہیں اس بندے نوں کی رولا اے۔ روز اس مگر بےعزتی کروینی اے، مڑ وی لیٹ ای آندا اے۔ اج تائیں پرالی تے جوڑ کے بیٹھی ایں، جیویں اوہ بنھدے نیں کتے۔ میں وی تاں نال کتے کاں ہویا وداں تیرے۔ ہور ہویا۔ نہیں، ٹھیک اے۔ کاوڑی بیٹھی ایں ہن بئی، لیٹ ہو گئی۔ نہیں، کاوڑی تاں کوئی نہیں بیٹھی۔ نہیں، اتنی قربانی نہ دے سکدی میرے مگر؟ ہور کتنیاں قربانیاں دیواں تیرے مگر؟ توں ہن تائیں دتی کیہڑی قربانی اے جی؟ قربانیاں تاں میں دتیاں تیرے پچھے۔ واہ جی، جینوں تیرے پچھے چھڈ دتا اے، کدوں دا ای نہیں اوہنوں چھڈیا میں۔ اچھا ٹھیک اے، میری گل سنو۔ تیرے مگر نا، جس ٹائم گھر جانی آں نا، میری بہن کتے والی کار کریندی اے۔ تے جیہڑا ملنگی میرا بھرا اے، اس دا تاں تینوں چنگی طرح پتہ اے۔ بھین تیری دا تاں بندا اے، مڑ تینوں پتہ ای اے۔ ہاں، اس تاں تیرے نال کرنی ای کرنی اے۔ ایہہ نہ توں سمجھو بئی کسے نوں گھر وچ پتہ کوئی نہیں، بئی اسی ملدے آں یا ساڈا ایہہ چکر اے، ساریاں نوں پتہ اے۔ تے پتہ اے مینوں مہنے دیندے نیں۔ کی مہنے دیندے؟ کی مہنے دیندے نیں؟ ہاں، تے میری بہن پتہ کی آہندی اے؟ جدوں میرا سکا نہیں، اوہ تیرا سکا کدوں اے؟ ایہو ای تاں ڈھڈ پیڑ اے اوہنوں، ایہو ای تاں ساریاں نوں ڈھڈ پیڑ اے بھئی اوندا نہیں بنیا۔ اوندا پہلے پتہ ہے ای بھئی اوہ کی ہا تے کی میرے نال اوہ حساب کتاب رکھدی آ۔ نالے تینوں سدھی دساں، اوہ جو وی آ نا، جیڈی وی چنگی آ، مینوں تے توں چنگی لگدی آ نا۔ ہمیشہ واسطے توں چنگی لگدی آ، تیرے پچھے اوہنوں قربان کر چھڈیا۔ تے مڑ توں میرے اُتے شک کردی ایں، تیرا شک بندا ہے صحیح ہن۔ شک نہیں میں کردی پئی، میں ویسے تینوں سمجھیندی پئی آں۔ ٹھیک اے، میں اس ٹائم سارا کجھ ویہندی آں، جو کجھ اوہ تیرے نال کردی آ یا جیہڑا کجھ اس نال توں کردا ایں۔ لہٰذا میں تیرے نال ایہہ گل کرنا چاہنی آں کہ جیہڑا سسٹم اس نال کیتا ای، میرے نال نہ کریں۔ ہن سارے عیب تینوں میرے چ نظر آندے پئے نیں۔ اوہ سچی آ، کھری آ، اوہنوں میں چھڈ دتا جھنجھوڑ کے، بس میں ای غلط آں۔ مینوں اوہ سچی نہیں لگدی۔ ایہہ دس، اگر میں اس دیاں گلاں مننیاں ہوون، اوہ میرے نال کتنا لڑدی اے، روز لڑدی اے۔ اصل مدعے تے آ، میری گل سن، مدعے تے آنے آں۔ اصل جیہڑا اے نا، مدعا ایہہ اے کہ اوہنوں سول تے ڈھڈ پیڑ اے، رانی اے تے اوہ اوہندی جاری رانی اے، جتن تائیں مطلب تیرا میرا تعلق اے۔ اج تعلق ختم چا کر، اس آکھنا امن شیر ورگا تاں چنگا بندہ ہے ای کوئی نہ، اوہ تاں بہوں اچھا اے۔ ایہہ ایویں فطرت ہوندی اے ہر عورت دی۔ ہن تیرے نال میرا تعلق اے، اس آکھنا بھیڑا، تیرے نال ختم ہو جاسی، اوہندے نال بن جاسی۔ مڑ ویکھیو، اس آکھنا ایندے ورگا تاں بندہ چنگا ہے ای کوئی نہ۔ توں مطمئن رہی کر میرے اُتے، توں کی اللہ دے بندیا پتہ نہیں۔ اچھا، اس گل نوں توں کی مڑ اس نال رسائی کر لئی سے؟ میں مثال دیندا پیاں شہزادی، میں مثال دیندا پیاں، کہیں آکھیا اوہندے نال رسائی کردا پیاں؟ جیہڑے بندے لڑائی کر جاندے نا، اوہ رسائی واسطے کریندے؟ آندا جو پیا، میں آکھیا کی پتہ مڑ ذہن بن گیا ہووے۔ وعدہ کر میرے نال۔ وعدہ ہویا، کدی زندگی دے وچ تینوں نہ چھڈیساں گا۔ اچھا، چل ٹھیک اے، ہن چلدے آں گھروں۔ صحیح اے، کیونکہ جا کے میں بےعزتی وی تے کروانی اے۔ وعدہ لینا ای اے۔ ضروری آ وعدہ لینا۔ کن بھری رکھدے نیں تیرے۔ تے مڑ اوہ ذہن وچ رکھیاں تے ٹر پیا جی امن شیر نال آ جا، ایں وی لڑنا اے، اونج وی لڑنا اے، فلان ای آکھنا اے۔ مینوں ایہہ دس، میرے ذہن وچ انہاں دیاں گلاں کوئی نہیں آندیاں، مینوں پتہ اے۔ ایدوں سنی کر، ایدوں ٹپا چھڈی کر، صرف میری سن کے تے دماغ وچ پائی کر، باقی سب بکواس سمجھیا کر، ٹھیک اے؟ انجے ای کردی آں۔ چنگا۔ توں تاں میرے نال وی ڈھیر کالا ایں۔ کالا، ایتھے راہ تے بیٹھے ہوئے آں، کوئی شالو پارک نہیں اے۔ پارک ای ہوندا اے ساڈے ورگیاں واسطے۔ ٹھیک اے، چنگا، اللہ حافظ۔ ٹھیک اے۔ مینوں تاں سمجھ نہیں آندی۔ اوہندیاں سنیون تاں اوہ سچی اے، جے ایہندیاں سنیون تاں ایہہ سچا اے۔ اس چھوہر نوں جتنا سمجھاونا اے نا، ایہہ اتنا چیہ چڑھدی اے۔ جدوں ایہدے نک تے لگی نا، اینوں سمجھ اودوں لگسی۔ حالے تیکر تاں اوہ اینوں انگلی تے ولی ودا اے نا۔ کی ہویا؟ کیوں؟ آ گئی حج کر کے؟ کی مطلب حج کر کے؟ ایہہ تیرے واسطے حج ای اے اوہنوں ملنا۔ ہاں، بالکل، بالکل۔ صحیح آہندے پئے او۔ تینوں میں رکھ کے مارنی اے چاٹ۔ ہیں تاں توں نکی، پر توں نا کم آ میرے توں وی وڈے کردی ودی ایں۔ تے نکیاں دی اوقات جیہڑی ہوندی نا، اس وچ رہو۔ سمجھ آئی نا؟ زبان دے لاڈ ہوندے نیں، کپڑے جتی دے لاڈ ہوندے نیں، ایہہ کوئی لاڈ نہیں ہوندا۔ تے ایڈی چوڑی ہو کے نہ گل کر بھئی ہاں، بالکل۔ میری بہن او، ایہہ دس، میں کوئی دنیا توں وکھرا کم کیتا؟ پہلے توں ای کیتا تے ہن میں توں مینوں ایہہ دس، توں میری بہن ایں یا میری دشمن ایں؟ کیوں، میں تیری بہن ای ہاں۔ لگدا تاں نہیں مینوں کسے پاسوں بھئی توں میری بہن ایں، کیونکہ تیرے چ تاں بہن والی گل ای کائی نہیں۔ میں کیتا کی ہے ویسے؟ توں مینوں اے دس بھئی اس بندے جو مینوں چھڈیا تے توں اونوں پھد لیا۔ تے مطلب اس تینوں چھڈ دتا تے میں تاں ہی پھدیا ہے نا تیرے درمیان۔ تینوں شرم آونی چاہیدی ہے، تینوں شرم آونی چاہیدی ہے۔ توں مڑ اگوں زبان لڑیندی پئی میرے نال۔ میری بھین، ہک ماری ہے، ہک ایدوں وی مار لا، جیڑھا مرضی کجھ کرنا ای کر لا، لیکن اونوں میں نہیں چھڈ سکدی۔ جدوں میرا پتر تیرے نک تے لگی نا، اودوں توں مینوں آکھسیں آ کے بھئی میری بھین، میں غلط ہاں تے توں سچی آں۔ حالے تیکر او تینوں ہے بس ولائی ودا۔ تے ایہو ڈھونگ اس میرے نال وی کیتا۔ جس ٹائم میرے کول رجا نا، اس ٹائم اس تینوں فلم تے چاڑھ لیا، مڑ توں اوندے ہتھیں لگ گئی او۔ تے نالے بھیناں بھیناں دے حق چ ہوندیاں ہی نہیں، بھیناں بھیناں دیاں دشمن نوں ہوندیاں، سمجھ آئی نا؟ میری بھین، تیرا دماغ تھوڑا جیہا خراب ہویا ودا۔ توں اگر میری بھین ہوویں آ نا، تے توں تاں اوندا سلام ہی کوئی نہ لونا۔ توں اونوں اے واضح گل کرنی آ بھئی جدوں توں میری بھین نوں چھڈ دتا، جو میری بھین نال توں کیتا ہے، توں او اچھا نہیں کیتا، غلط کیتا ہے، تے میں تیرے راہ چ ہی نہیں آمدی۔ پر توں تاں اونوں لاپ چاڑیاں دتی ودی ہے۔ اچھا، میری گل سن نادیہ، توں میری وڈی بھین ہے، توں مینوں دعا دے۔ تینوں کیوں لگدا ہے کہ جیڑھا اس تیرے نال ثنا، کیتا ہے؟ جیڑھے راہ تے توں ودی ہے، او راہ تیرے واسطے خطرناک وی ہو سکدا ہے۔ توں میری کیوں نوں گل نوں سمجھدی پئی؟ کی مطلب، او کی کریسی؟ مینوں مار گھتیسی؟ توں نہ ایویں ٹینشن لئی کر۔ توں کی چاہندی ہے بھئی لوگ سانوں اے آکھن بھئی ہک نوں اس چھڈیا تے دوئی جنی نپ لیا؟ اے چاہندی ہے؟ ساڈے بھرا دی اتھے اچ عزت کائی نہیں۔ ساڈے بھرا دی اتھے اچ بہوں عزت ہے۔ لوگ اونوں سلام کردے ہن جاندے پئے نوں۔ تے کل نوں میں نہیں چاہندی بھئی ساڈا بھرا جاندا پیا ہووے تے ساڈے بھرا دے منہ تے تھو تھو ہووے، لوگ تھو تھو کرن۔ میری بھین، جیڑھا کم توں میرے کولوں کروانا چاہندی ہے نا، اے تے میرے کول کدی ہو ہی نہیں سکدا۔ تے لہذا انجے نہ کھپی۔ میریاں نا اکھیں اگوں دفع ہو جا، دفع ہو جا، کیونکہ توں اے کھوتا تے کھوتے اگے بین میں نہیں وجا سکدی۔ اوکے، ٹھیک ہے۔ دفع ہو جا اتھوں۔ توں لعنتاں دی چاؤں ہے تے توں ساری زندگی لعنتاں ہی چانیاں، بغیرت عورت۔ اج آمدا ہے نا ملنگی بھرا، میں ہن ملنگی بھرا نال گل کرنی۔ اگے تاں میں ہم اس گل نوں ڈھکی ودی، لیکن ہن نہیں ثنا۔ میں نہیں چاہندی بھئی جو اس میرے نال کیتا، کل او تیرے نال کرے۔ توں ایسی پاگل ہے، ایسی پاگل ہے، تینوں سمجھ ہی نہیں آندی پئی بھئی او تیرا استعمال کردا پیا ہے۔ جو اس میرے نال کیتا ہے، مینوں او اس کل نوں تیرے نال وی کرنا ہے ثنا، تینوں کیوں نہیں سمجھ آ رہی؟ ملنگی آندا ہے نا، بلکہ ملنگی ٹک تے ودا ہونا ہے، میں ملنگی الگ آ جاندی ہے۔ ڈھڈ پیڑے نوں فصل تاں راہنی نے، کدی کوئی مولی پٹی کھلے، کوئی گونگلو پٹی کھلے۔ کی ہویا بھالا، تے کیوں کھپدا پیا؟ کی میری بھین، آ ویہدی پئی ہے، ہر شے دے اجاڑے ہوئے پئے نے۔ نہ ایدا کوئی سائیں ہے، نہ گوئیں ہے، نہ کوئی سی امنے ہے، نہ چکر مرینے۔ میرا بھرا، اے تاں گونگلو تے مولیاں ہن۔ چلو کھاون دی چیز ہے، لوگاں پٹ کے کھا لئی ہوسی، لیکن جیڑھے اجاڑے ہن مڑ دوبارہ توں ساڈے گھر پئے ہن نا، انہاں دا وی اللہ ہی وارث ہے۔ مڑ کی بنیا؟ بھالا، میں تیرے نال نا اج بہت ضروری گل کرنی۔ تینوں پتہ ہے احمد شیر کیہو جہا بندہ ہے، اس مینوں طلاق دے چھڈی۔ دے چھڈے۔ تے میں تیرے بوہے تے بیٹھی ہاں، پچھوں او ساڈی چھوہر ثنا ہے، اوندا کوئی حق بندا ہے احمد شیر نوں سلام لینا؟ نہیں، نہیں، اس بلاوݨ سو حق بندا، جدوں وڈی نوں اس طلاق چا دتی، نکی دا کی کام ہے بلاوݨا؟ ساڈا کوئی وی ہے نا فیملی ممبر، تے او ساڈے سامنے وی آوے تے ساڈا حق بندا سی او راہ ہی چھڈ جاوے۔ چھڈ جاوے، جی ہاں۔ تے ایندی اوندے نال نا سیٹنگ بنی ودی ہے ثنا دی۔ احمد شیر نال؟ ہاں، تے میں بڑے دناں توں اینوں سمجھاون لگی ہاں، اس میری ہک گل ہی نہیں سنی، بلکہ میں اوندے نال گل کراں تے او مینوں آہندی ہے، "توں میرے توں سڑدی پئی ہے، تینوں میرے توں ساڑا مچدا پیا ہے، تاں توں اے میرے نال گلاں کردی ہے۔" بھالا، میں تینوں اج دسدی پئی ہاں، اے چھوہر نوں پٹا پا لا۔ تینوں اس چیز دا پتہ، او بڑا شاطر بندہ ہے۔ تے میں نہیں چاہندی بھئی ساڈی اس تھاں دے وچ کتیا کتیا ہووے۔ او میری بہن، اس بے ایمانی توں پچھ کھانا ہو، بھئی وڈی نوں طلاق دتی تے ہن بوچو بوچو کر کن او بنھی ہوئی اوہدے پچھے۔ الٹا مینوں آہندی پئی، میں ہن گل کیتی ہے تے الٹا او مینوں آہندی پئی، "توں مینوں دعا دے کھاں۔" اللہ، اتنا تکر زبان اوہدی ودھ گئی ہے۔ اے ڈیلی اونوں ملن جاندی ہے۔ میں نادیہ بہن ہوں، میں اوہدے انج خاتمہ نیک کریساں، تا زندگی یاد کریسی بھئی میں ایہہ چلاک چکی۔ میں اگے وی آہنا، میں گھر جاواں تاں راند دا انج نام شاشاں وی اڈی ہوئی ہوندیاں۔ تے باقی بھائی، ہن میں تیرے نال گل کر چھڈی اے، مینوں تاں اوندی سمجھ نہیں آندی بھئی او پتہ نہیں کی چاہندی اے۔ توں ہن زبان بند رکھ۔ ہن میں آپ اس نال رن نال کرینا گل، بھئی کڑیا کجھ مٹھیری پا، کجھ لتاں زمین تے رکھ۔ اے توں تینوں کوئی نہیں کسے آوارہ پھرن دیونا جو توں پھردی ودی ایں۔ توں گھر جا تے میں اج جاندی آں اوندے تے بھرا نال۔ اللہ دے بندیا، توں بہہ گئی کر، اگے طبیعت اپنی ویہندی نوں پئی ایڈی خراب، تے مڑ توں، میں ہن میری بھین سارا سوانج کر لینا۔ میں اونوں انج پٹا پیساں بھئی تا زندگی چلھے تے ہی پھردی مر جاسی۔ اچھا، توں گھر جا تے میں نا تینوں ہن دس کے جاندی پئی آں۔ میں اوندے بھرا پریمی نال تے اوندی بھرجائی فرزانہ نال گل کر کے آندی آں بھئی اینوں پٹا پا کے رکھو۔ توں جا، توں انہاں نال گل کر تے اس کوڑے نال میں مک لینا۔ اچھا، ٹھیک ہے بالا، توں جا۔ میں تاں اللہ دی شان توں صدقے، صرف او میں کنجر دا ہتھ چاون دے مگر او سوانی اگاں ودھ گئی ہے۔ اس کڑی نوں پہلے ٹھڈوں ہی میں لگام دتی ہوئی ہوندی نا، تے اج میری عزت دے اس نام جناب در در تے اے ڈرامے مچاونے۔ تے میں ہن جاندا پیا، میں کسے کھاتے گل لا کے ہٹساں۔ اج تاں نا بھج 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 کے نا تے ساہ ہی چڑھیا کھلوتا ہے نا۔ ہن صبح لا جیہڑا ہے نا، او گیم ہی کھیڈدا ہے، بھجن والا کم کوئی نہیں، بندے آکھسن۔ اتھے ہن کیہڑی گل توں بیٹھا؟ خیر اے، اڈے ہویا تینوں؟ نہیں، میں اڈا ہویا بے دانتا، میں جو تینوں بار بار روکیا ہے بھئی ساڈے بندے توں لت، ساڈے نال کیہڑے توں چنگے کیتے ہو؟ اے تیرے پیو دی بھوئیں اے۔ اے میرے پیو دی بھوئیں اے، ساڈے گھر دے وچ توں مڑ قدم رکھی کھلا۔ بے شرمے، کل توں میرے نال دھوکا کیتا تے اج توں مڑ جناب اتھے بندے نوں تے لت رکھی کھلا۔ اے جیہڑا کوئی کسے نال دھوکا کرے یا جیہڑا کسے نال رشتہ ختم کرے، او مڑ او صحیح ڈالو لنگھنا ٹپنا ہی چھڈ دیندا۔ او میری گل سن، نہ تیرا ویلن بندا، نہ تیرا گلاترا بندا۔ بھئی توں کل جناب ساڈی چھڈی ہے میری بھین۔ اج توں جناب دوئے کم تے مڑ چل پیا، تینوں شرم حیا کوئی نہیں آیا۔ او چھٹی ہے اپنے کرتوتاں توں، اپنے کماں توں، ٹھیک ہے نا؟ اے ایویں اپنا گناہ جیہڑا ہے نا، او دوئے تے نہ مل دتا کرو۔ میری گل سن احمد شیر، اج میں تینوں ایتھے بنے تے ڈٹھا ہے، ساڈے راہ تے بیٹھا۔ جے اگاں واسطے اس بنے تے بیٹھو تے میتھوں برا کوئی نہ ہوسی۔ کی رپیٹر بھر کے مڑ لایا؟ رپیٹر نہیں، میں تیری لتاں ہی واڈھ چھڈیساں۔ میری طبیعت توں واقف نوں، اے کدے ہور بھوگ لتاڑ آئی جتھے ودا رہیا توں۔ او انج ہے۔ ہاں۔ راہیاں تے لنگھنا ہوندا۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ جے تسی ایڈے غیرت مند ہو نا تے کندھاں اچیاں کر۔ میں ہن جو تینوں آکھ چھڈیا، میں تینوں آکھ چھڈیا، توں اگاں واسطے اتھے بہنا، میں تینوں این سہرے پویساں تا زندگی یاد کرسیں۔ او بے شرمیا، بے شرمیا، کل توں ساڈے نال مڑ پیا وعدہ کرنا، تے ہن توں ہٹ کے دوویں چمبڑ گیا۔ تے ڈک لو میں۔ کیہڑی شے؟ ہن میں ڈک لیساں، ہن میں ڈک لیساں، پر توں ایس راہ توں کھلو رہ۔ گھر ڈکیندا نہیں تے ملا۔ گھر ڈکیندا نہیں، توں ایتھے آ، توں ایتھے آ کے بہہ جا ساڈے راہ اتے۔ تے اگاں دفع ہو جا، تے اگاں واسطے ہن آیو نا، تے میں او کاراں کرساں جیہڑیاں نہ کران دیاں نا۔ لوسی نہ، نہ تینوں گھر والا لبھدی، نہ تینوں کوئی چولہے دے اتے کوئی بہن دے، نہ تینوں اساں گھر بنایا، پتر بنایا، توں ساڈے نال ہی کھوری پے گیا، تے ہن توں ساڈے نال رولے مکا چھڈے، تے مڑ سانوں وڈھن پے گیا، بے دانتے بندے نہ ہوندے تاں۔ ہن اس پاسے آویں، میں جیہڑیاں ڈنگیاں کندھیاں تیرے اندر، میں تیرے وٹ کڈھ دیساں۔ کھچ والے وی نہ ہوندے تاں۔ نہیں یار، ایسی کوئی گل نہیں، توں پریشان نہ ہویا کر، مینوں کوئی فرق نہیں پوندا تے تینوں وی نہیں پونا چاہیدا۔ کیوں، پاگل تے نہیں؟ اے کیوں فون لے؟ اے بھائی۔ او لکھ لعنت تیری زندگی دے اُتے، او لکھ لعنت دی بڈ کنوں موئی۔ او بہن تے ہن موبائل اس کنجر تے لے کے دے چھڈیا، ہیں؟ نہیں بالا، میرا موبائل نہیں ہے۔ ہور کہیندا؟ اے اوہدا موبائل ہے؟ نہیں، اے اس دا وی نہیں ہے، گوانڈھیاں دی۔ اچھا اللہ جناب چوں بڈ کے مرے جناب۔ کل تیری بہن نوں طلاق دتی ہے، تے اج توں اس نال رابطے تے لگی ہوئی ہے۔ کوئی مینوں توں ٹرن the چھڈیا توں ہے، ہر بندے کول توں میری بدنامی کرائی ہے۔ اج مینوں اس توڑ دے دس، میں آ پٹھاں چ ودا، میں سکا تیری بہن جیہڑی ہے نا، اس کھاتے تے لگی ہوئی ہے۔ اچھا۔ اچھا، مینوں اے نخرے نہ وکھایا کر۔ میں جنیاں چ نپ لیساں تے میں مجالی پے چھڈیساں رن دی۔ میرا بھرا، میری گل کڑیا، تیرے رنگی اگے کوئی نہیں اتھے چ ودیاں۔ توں وڈے کی جمی ہے ساڈے گھر؟ میں کی کر لیا ایسا جیہڑا تسی مینوں اے گلاں سناون لگ پئے ہو؟ خیر تاں ہی نے؟ اچھا، اجے تے توں کجھ نہیں کیتا۔ اے اجے دی گل ہی کائی نہیں ہے۔ نہیں، مینوں اس گل دا جواب اے دے، میرا بھرا۔ انہاں کماں توں صرف پھٹدی جانی ہے تے مردی جانی ہے۔ کوڑی آ، کوڑی آ، میں تینوں ودھا آپ چھڈے، نہیں تے ٹھڈیوں میں تیری زبان تے کڑیالا چھڈے، تاں تے رنگ نہ وکھایا مینوں۔ میں تہاڈی عزت دا وی خیال رکھیا ہویا تے میں کسے توں ودھی ہوئی کوئی نہیں، سمجھ آئی ہے نا؟ اس اونوں طلاق دے چھڈی ہے تے اس نال میرا کی لینا دینا ہے؟ تیرا کی لینا؟ بہن نال کی لینا دینا؟ کہ اوہدے نال کیتا رابطہ، اسے نال پئی کرینی کہ کیندے نال پئی کرینی؟ تے بھرا کردی پئی آں تے کی ہو گیا؟ اس میرے نال وعدہ کیتا میں تیرے نال شادی کرساں، اس وجہ توں رابطے کردی پئی آں تے اس وچ کیہڑا گناہ ہو گیا؟ او بڑی آ، او بڑی آ، کل تیری بہن تیرے نال ہی اس ایہا حشر کرنے جیویں تیری بہن نال اس کیتے نو۔ میری گل سنو، ٹھیک ہے نا؟ اس جیہڑے حشر اوندے نال کیتے نے یا اس کروائے یا جو وی ہے نا، مینوں اس نال کوئی لینا دینا نہیں۔ تو اے سو لتر ای جھلنا تے تو آکھنا بھئی میں بھراوا اے کم نہیں کرنا۔ میں تینوں بار بار روکنا، تو آہنی نہیں، میں رابطے کرنے، میں گلاں کرنے، تینوں شرم نہیں آندا؟ نہیں، مینوں شرم کوئی نہیں آندا، کیونکہ او میرے نال پیار کردا، میں اس نال کردی۔ شرم کیوں نہیں آندا؟ تو ایڈی کر، میں جاننی ہے کہ نوں جاندی؟ کمینی نہ ہوندی تاں کمینی ہے، تیرے وچ نہ تمیز، نہ تیرے وچ کوئی حیا ہے، نہ تیرے وچ کوئی گل۔ بے اک فوناں تے لگی ہوئی ہوندے ہن۔ تو اگاں واسطے اس نال کال کیتی، میں تیری جیب چیر میرا بھرا، تسی مینوں ٹوک وی چھڈو نا، تے میں کال نہیں، میں اس نوں ملنا وی ہے، تے میں اس نال شادی وی کرنی۔ تو نہیں ملنا۔ میں تینوں ہن آہندا پیا، تو گھروں باہر ہی نکلیو نا، میتھوں برا کوئی نہ ہوسی۔ چلو ٹھیک ہے، ویکھ لیساں کہ تسی مینوں کیویں روکدے۔ تینوں مسئلہ کی ہے؟ او ہن میرے نال پیار کردا، تہانوں اس گل دی تکلیف، اس نوں تو چھوڑ دتا ہے۔ جاوے نا جہنم وچ، او جاوے نا جہنم وچ، تو میں تیری رسی لمی کائی نہیں کرنی۔ میں تینوں ہن کڑیالا گھتنا ہے۔ میں تو جاندی نوں، میں فٹو ہویا ہی وہوں بیڑا ہوں۔ میرا بھرا، بس کر۔ کراں تینوں میں نادیہ دے پیراں توں قربان ہوں، قربان کراؤ جناب چوں، کل شادی کیری نال اس ایڈا دھوکا کر لے، اس بے ایمان۔ آج تو اس نال رابطے، اے دا مطلب ہے نا ٹھڈے ہی تو اس نال کالاں تے لگی ہوئی۔ میرا بھرا، ایسی کوئی گل نہیں کہ ٹھڈے میں اس نال کالاں تے لگی ہوئی ہاں۔ سمجھ آئی؟ تے مینوں اس نال کوئی نہیں فرق پوندا، اس اپنا گڈیا چایا۔ واہ جی واہ، واہ پرے واہ، اے ہن سن چلاکیاں لائی ودے نی بنٹو۔ واہ، میں اللہ دے کماں توں صدقے ہاں۔ میں ہن جے در تو رابطہ ہن کیتا نا، جے میں اتوں آ گم تے تینوں میں سہرے پوائیساں۔ آ من شیر دا جٹ بہادر نا۔ ایدوں ویکھ۔ ماشاءاللہ نی آپدی مار کنجی، تو بہناں نوں فون دے کسے نال کال کرن۔ سن پہ فون نہ پینا۔ فون میں دے او چمن۔ کی شے؟ دیونا فون۔ او کہن دیونے؟ نہیں، او کہن فون دیونے، او کہن فون دیونے۔ کیوں؟ کیوں؟ تو کتا، کتے نا، تو بہن تو تے چڑھی ماری، ہاں؟ میرا دل این پیا کرنا، میرے پھاہ دے کے مار گھتاں۔ میں ہک نادیہ نوں سدیا واں، میں تیرا بندوبست اج ہی کر چھڈنا۔ تو اوہدا ناں ہی نہ لیسیں۔ میں ویندی ہاں کہ تسی مینوں کیویں ڈکدے ہو۔ پتہ نہیں فرزانہ کی اس بانہہ نوں کوئی رولا بن گیا، جدوں دا موٹر سائیکل توں ڈٹھا نا۔ اچھا۔ بہوں پیڑ ہوندی ہے۔ تے چیک کروا بازو، بھئی کی مسئلہ بنیا ہویا ای۔ السلام علیکم بھائی۔ ٹھیک ہو؟ نادیہ۔ کی حال چال ہے فرزانہ بہن، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر۔ بہہ جا۔ توں ایتھے؟ خیر نال؟ خیر نال۔ میں مندی ہاں، تہاڈا میرا ہن رشتہ تاں کوئی نہیں رہیا۔ کیوں؟ میرا آون دا حق تاں نہیں بندا اس گھر وچ، لیکن ایہہ ہے کہ مجبوریاں انسان نوں نا اتھے وی لے جاندیاں جتھے انسان جانا نہیں چاہندا ہوندا۔ صحیح گل ہے۔ تے بہرحال بھائی، مینوں تہاڈے نال کم ہا تے بہوں ضروری کم ہا۔ تے دس میری بہن، توں کیوں ہے؟ اگے میں تیری بھرجائی آں، توں مینوں آہندا ہوندا ہے کہ نادیہ توں میری بھرجائی ہے، تے نکیاں بھرجائیاں دھیاں ہوندیاں۔ تے اج اوہی تیری دھی تیرے بوہے تے آئی بیٹھی ہے۔ بھائی ویکھو، امن شیر مینوں طلاق دے چھڈی، ہوندا تے ساڈا سانگا ختم ہو گیا۔ تے جتھے سانگے ختم ہو جاون نا، اتھے انسان منہ نہیں ماردا ہوندا۔ کی؟ میں تھانوں ساری گل بھائی دسدی ہاں۔ او اج کل میری بہن ثنا نوں انگلی تے ولی ودا ہے۔ تے اونوں پیار دے جیہڑا ہے نا جال وچ پھسائی ودا ہے۔ تے میں اپنی بہن نوں بہت سمجھاون دی کوشش کیتی ہے۔ مینوں ایہہ نہیں سمجھ آندی پئی کہ میری بہن ثنا نوں اس کی گھول کے پیوایا ہے بھئی او ہکو ہی گل کردی ہے، تسی مینوں مار وی چھڈو، میں احمد شیر دی تے احمد شیر میرا۔ تے بھائی، میں منت کرن آئی ہاں تہاڈے اگے، میری بہن تے چلو معصوم ہے یا بچی ہے، اوندا عقل بالاں والا ہے، اونوں نہیں میری گل دی سمجھ آندی پئی، پر تسی تاں میری گل سمجھ جاؤ نا۔ میں احمد شیر نال وی گل کر سکدی ہاں۔ لیکن پتہ کی گل اے، میں اوندا سامنا نہیں کرنا چاہندی۔ اس انسان مینوں بہوں بہوں تکلیفاں دتیاں، اس اتنیاں تکلیفاں دتیاں جو میرے قابل برداشت ہی نہ۔ نادیہ، سانوں پتہ ہے ساری گل دا۔ پتہ کی نادیہ، توں اج وی اوویں ہی میری دھی بہن ہے۔ میں تینوں نا، تیرے کول الٹا شرمندہ ہاں۔ تے بھاویں ساڈا بھرا وی ہے نا، جدوں دا تہاڈا ایہہ مسئلہ بنیا نا، میں اس کتے نوں بلایا ہی کدی نہیں۔ میرا دل ہی نہیں کردا ہن منہ اساں اپنے گھر کدی نہیں نادیہ وڑن دتا۔ بھائی، تسی بلیندے ہو یا نہیں بلیندے، او تہاڈا اپنا سوانج ہے۔ تے باقی ماس رواں توں جدا نہیں ہوندا۔ تے او تہاڈا بھرا ہے، تہانوں کوئی وی الگ نہیں کر سکدا۔ تے میں تہانوں ایہہ آکھن آئی ہاں کہ اونوں اپنی زبان نال سمجھا لو کہ ساڈا بوہا ہن چھڈ دیوے، ساڈے راہ اچ نہ آیا کرے۔ نادیہ۔ جے اگر اونوں میں سمجھاون دی کوشش بھائی کیتی، تے میں اونوں پیار دے لفظاں چ ہن نہیں سمجھانا، اونوں میں ہور طرح سمجھانا ہے۔ او نادیہ، گل کریساں سہی، پر تیری جے بہن تیری ہمدردن ہوندی نا، تے میرا ویرا، میری بہن حالے تکر اے، او کیویں کسے آکھیا، نویں دے نوں دیہہ ہوندے نے، ساڈے وی نوں دیہہ آئے ہن، ساڈے نال وی او کجھ اس کیتا جو اج کل او میری بہن نوں خواب وکھا رہیا ہے۔ تے جدوں میری بہن دے نک تے لگی نا، تے آ مچھر اوندے نک تے ماری، اودوں بالکل سدھی ہو جاسی تے آکھسی بھئی میری بہن، توں مینوں صحیح سمجھیندی آ۔ نادیہ، جائے گا تیرا بھرا، اونوں سمجھائیسے بھئی انہاں دے گھر ولوں ہن جانا چھڈ دے۔ اگے تاں صرف اللہ نوں پتا یا اللہ توں بعد مینوں پتا کہ انہاں دا آپس وچ تعلق بن گیا ہے۔ لیکن ہن میں اج اپنے بھرا نوں وی دس چھڈیا ہے بھئی ایہہ گل ہے، کیونکہ میں تاں اس بوہے تے بیٹھی ہاں، چلو مینوں طلاق ہو گئی تے میں پیکے بوہے تے بیٹھی ہاں، تے میرا تاں کدے نہ کدے ہو جاسی، لیکن او ملنگی دی ذمہ داری ہے ثنا، میری نہیں۔ لیکن میں اپنی بہن دا برا ہوندا نہیں ویکھ سکدی۔ توں پریشان نہ ہو، جے او تیرا سکا نہ تے او کسے دا وی نہیں سکا۔ تے ٹکساں ہن میں ضرور، ایہہ تیرا میرا وعدہ ہے۔ چلو ٹھیک ہے بھائی، میں جاندی ہاں۔ تے ہن بہو، میں کوئی چاہ چو نہیں، نہیں۔ چاہ چا دھر۔ میری طبیعت نہیں ٹھیک، چاہ میں کوئی نہیں پینی۔ مسئلہ بنے؟ ایویں بس طبیعت تھوڑی خراب رہندی ہے ہن ایندی، صحیح نہیں رہندی طبیعت، ڈھیر ساری کھچکی ودی ہے۔ تے تسی اپنا خیال رکھیا ہے۔ تے باقی بھائی، مینوں تہاڈے تے ایہی امید ہے کہ تسی اوندے نال گل کرسو اور انج کرسو جویں کرن دا حق ہوندا ہے۔ پہلے وی تیری تکلیف ہے تے ہن وی تیری تکلیف ہے، تے میں ہن ٹکرساں ضرور، اس گل توں پریشان نہیں ہونا۔ ٹھیک ہو گیا بھائی، اللہ حافظ۔ ویکھ لا۔ پریمی، ہن آمد شیر نوں آکھ کوئی ویکھے۔ ہن اوہدی بھین نال ایہنے ٹانکا فٹ کر لیا، اونوں تے او چنگی نہ ہی لگدی نادیہ۔ اس کنجر توں نا اسی ساری زندگی واسطے ہی پریشان ہو گیا۔ ابا اسے جیندا جس ویلے نوں سمجھیندا، آمد شیر اس گل تے کھڑو تاں میں وڈا، اس میری عزت کدی نہیں کیتی، پر ہن میں نا ٹکرنا، ہن سمجھیندا ضرور ہاں۔ او جنوں طلاق دتی سو بھین تے اوہدی ہے نا، ہن انہاں دے گھر وچ تے نہ مسئلے خراب کرے۔ اچھا، میں جانا، اس ول ہی جانا، میں سمجھا۔ ہاں، تے جا، اونوں سمجھا جا کے۔ پتہ نہیں اس نوں کی، اک نوں چھڈ دتا تے دوئی نوں نپ لیا۔ بندے دا دماغ ہے کہ کی ہے؟ پتہ نہیں چھوہر ودی وی ہے یا مڑ نکلی ہوئی۔ اج ایندے نال گل نا پیار نال کردی آں۔ کاوڑ نال تاں بہوں واری کیتی، ایندی سمجھ اچ شاید نہیں آئی۔ اج پیار نال کر کے ویہندی آں، بھلا کی آہندی۔ ثنا! ہاں جی آپی۔ اور آویں نا میرا پت۔ خیر اے، بہہ جا ایتھے۔ مینوں تاں لگا ہا شاید احمد شیر نوں ملن گئی ہوئی ہے۔ نہیں آپی، میں عرشہ کنجدی ودی ہاں۔ اچھا، عرشہ کنجدی ودی آں۔ ثنا، ویکھ، ساڈا ماں پیو مر گیا، اللہ پاک انہاں نوں جنت وچ جگہ دیوے۔ پچھے ساڈا بھرا ہی ساڈا، ساڈی ماں وی ہے تے پیو وی ہے، سہیلی وی ہے، بیلی وی ہے، سارے رشتے اس نال ہن ساڈے۔ ویکھ، ایویں اوندی عزت خراب ہوسی تھیں اچ، اس دا فائدہ کوئی نہیں۔ تے خراب اوندی عزت ہوئی وی ودی ہے۔ اونوں لوگ آہندے نے بھئی تیری وڈی بہن نوں اس چھڈیا ہے تے نکی نوں پھد لیا سو۔ تے اس واسطے نا میں تیرے نال منگ گل ایہہ کروں ہاں بھئی اسی تیرے دم نال آئے، توں احمد شیر نوں آکھ کہ تیرا رشتہ آ کے ساڈے کول منگے، اسی اونوں رشتہ دیندے آں تے حق سچ دی تیرے نال شادی کرے تے تینوں اپنے گھر لے کے جاوے۔ سچی آہندے پئے او آپی؟ میں مذاق کردی پئی ہاں؟ میں صحیح آہندی پئی ہاں۔ لگدا نہیں مینوں پیا کہ تسی میرے نال انج گل کردے پئے ہو۔ ویکھ ثنا، تینوں ماردے رہساں اے، کٹدے رہساں اے، تیرے نال بدتمیزی کردے رہساں اے، اپنی زبان ہی پلیت ہونی اے۔ اس نالوں بہتر اے کہ تیرے نال پیار نال گل کیتی اے نا، تے توں سمجھ وی جاسیں ٹھاؤ۔ تے توں جا، میں تاں آہنی آں ہنے ہی، تے اوندے نال جا کے گل کر شادی دے بارے چ۔ تے ملنگی نوں میں آپے سمجھا لیساں تے تیری اوندے نال شادی کرواندے آں۔ تسی گل نوں سمجھ گئے ہو کہ اس نوں جتنا وی روک لئیے، اس رکنا کوئی نہیں۔ کوئی نہیں رکنا، کیونکہ او کیویں کسے آکھیا، اپنے بھانڈے دا نا بہوں چنگی طرح پتہ ہوندا ہے۔ ہاں، ایہہ تاں ہے۔ کہ ہن دیر نہ کر، ملنگی آمدا نا، اوندے نال میں گل کردی ہاں تیرے واپسی آون تک۔ توں اونوں آکھ بھاویں اج ہی آ کے رشتہ منگ لوے، اسی رشتہ دیساں۔ کوئی گل نہیں، میرا اوندا رشتہ نہیں رہیا، اس مینوں طلاق دے دتی، ساڈا سارا سانگا ختم ہو گیا، لیکن تیرے مگر میں کجھ وی کر سکدی ہاں، توں میری بہن ہے۔ میرے سر تے ہتھ رکھ۔ ہاں۔ چل ٹھیک ہے، میں ہنے آندی پئی اس نال گل کر کے۔ تے مینوں پکا یقین ہے کہ او میری گل من وی لیسی۔ اچھا ٹھیک ہے، جا جا ثنا، میں تیرے نال ہاں۔ تے مینوں ساری گل دا پتہ ہے کہ جدوں توں شادی دی گل کرنی ہے نا، تینوں رزلٹ کی ملنا ہے۔ سارا ٹائم ہو گیا، کڑمی آکھیا آ جانی آں میں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے؟ ٹھیک ہے، جیندے پئے آں۔ آؤنا میں تیرے ول کوئی نہ، پر مڑ میں نا بھرا ہے۔ مڑ میں کوئی بندہ گھلیا تہاڈے؟ چلو نا، اوویں گھلیا، میں تے مڑ آؤنا آ نا، میں وڈا ہاں، توں نکا ہیں، تیری میری سمجھ وچ فرق ہے۔ ہاں، میں ہی تے کملا ہویا ہاں۔ ہن توں جیہڑے ہن ہتھ تے لگا ہویا، ٹھیک ہے؟ کیہڑے ہتھ تے لگا؟ ہک بہن نوں چھڈیا تے دوئی نوں پھد لیا۔ شرم کوئی نہیں آندا تینوں؟ میرے پرسنل مسئلے ہن، تہانوں کی مسئلہ ہے؟ تسی کدی میرے معاملے کسے دے وچ کدی میری سپورٹ کیتی ہووے، میرے نال کھلوتے ہووو، کوئی کسے معاملے چ ہک وچ وکھا دیو بھئی تسی میرے نال بھرا وڈے بن کے جناب کھلوتے ہووو تاں۔ کل نوں تیرے نال کوئی مسئلہ بن جاوے، ساتھوں اجکینا یا ساتھوں کھلوینا ہے؟ کی او وڈی نوں چھڈ کے نکی نال رلیاں، کی انہاں قتل کر چھڈنا مینوں؟ جدوں بھیڑا وقت آوے نا، دس کے نہیں آندا۔ تے جدوں انسان دے دینہہ مقرر ہوئے ہون نا بھئی ایس دینہہ تیری موت ہے، تے اونوں روک وی کوئی نہیں سکدا۔ چھورا، چھورا، ہر کھڈ چ نہیں انگل دینی چاہیدی، کدے سپ وی بیٹھے۔ مینوں سواد آندا کھڈاں چ انگل دیون واسطے۔ چلو، میں تیرا وڈا بھرا، میں تے تینوں سمجھانی، تیری سمجھ وچ نہیں آندی تے تیری اپنی مرضی دی گل۔ ہن ایہہ کاہے پٹی پڑھائی ہے تینوں تے اور بھجدا سڑدا آیا۔ او میرے چ، اپنے چ وی عقل ہے۔ تیرے چ عقل ہوندا تاں گلی ہوا لگ جاندی۔ اوندے منہ تے مارنی آ، جس تیرے نال ایہہ گل کیتی ہے، توں آکھنا میرے بھرا دے بارے اتنی گل نہ کریں۔ توں الٹا انہاں دی طرف، مینوں تے لگدا ہے انہاں نالوں زیادہ توں مینوں دھمکیاں ڈھیر دیندا پیا۔ اوئے او سچے ہوون تاں انہاں دے میں جا کے گل پے جاواں؟ اچھا۔ ہک ٹائم تے جیہڑا اپنا ہوندا ہے نا، تے جیہڑا قریبی ہوندا ہے، تے جیہڑا لاڈا ہوندا ہے، او کوڑا وی ہووے تاں اوندے نال کھڑے ہونا پوندا ہے۔ میں تے تینوں مڑ مڑ منت پیا کرینا، میں وڈا بھرا، مڑ وی تینوں ہتھ جوڑی کھلوتا۔ اے کم توں کھڑو رہو۔ صحیح، تیری فارمیلٹی پوری ہو گئی ہے، توں آکھ چھڈیا ہے تے میں سن لیا۔ جا، میں کھلونا ہویا تے کھلو جاساں۔ ایڈا کم پھدی کھلوتا، ہک نوں چھڈ دتے تے دوئی نوں چمبڑے۔ تے میری اپنی مرضی ہے۔ عجیب بندے نا، بھج کے آ گیا، وڈا بھرا بنیا۔ کی ہویا تے؟ آ گئی ہیں؟ ہاں، آ گئی۔ تے کی آندا اے بھرا؟ آندا وڈی نوں چھڈ دتا ای تے نکی نوں نپ لیا ای۔ میں آکھیا تے میں چنگا کیتا، میری اپنی مرضی ہے۔ میں آکھیا ایہہ کدی نہ پچھیا بھئی وڈی دی غلطی کی آ۔ ایہہ تے گل ہے۔ لے توں انہاں گلاں چھڈ، تیرے واسطے اک خوشخبری ہے۔ کیہڑی؟ دساں؟ دس، جلدی کر مڑ خوشخبری۔ میں تاں پریشان کھلوتا۔ اوئے ہوئے ہوئے۔ دل کھبے پاسے؟ ہاں۔ تیرا دل پہلے ہی آ گیا۔ گل سنو۔ نادیہ بہن پتہ کی آکھیا؟ ہاں۔ اس آکھیا کہ او تیرے نال شادی کرے نا، تے اسی وچ ہو کے تیرے نال کرینے۔ مطلب او راضی ہو گئے۔ کس واسطے؟ شادی واسطے تیری میری، نکاح بھی اسی وچ ہو کے کروائنے آں۔ تے میں تینوں آکھیا بھئی میں تیرے نال شادی کرنی ہے ثنا، کیہو جیہاں چبلاں مارن شروع ہو گئی ہیں توں؟ چبلاں تاں توں اگے بھرا پریشان کر کے وگ گیا، مگروں ہن توں شروع ہوئی کھلوتی ہیں۔ آلا مذاق دیاں گلاں ہور شے ہوندیاں نے، ایویں سر نوں نہ پیڑ چاڑھ۔ اے تینوں مذاق لگدا پیا؟ ہاں، تے توں مذاق ہی کردا پیا۔ ثنا، تیرا دماغ خراب ہو گیا۔ توں سوچ وی کیویں لیا کہ میں تیرے نال شادی کرساں گیا؟ ہک بہن نوں چھڈ کے میں دوئی نال شادی کر لیساں؟ او بے وقوف عورت آ، تینوں کیہڑے پاگل دے بچے آکھیا ہے کہ امن شیر تیرے نال شادی کرن لگا ہے؟ اچھا، تے توں مطلب میرے نال ٹائم پاس کردا رہیا؟ نہیں جی، بالکل ٹائم پاس نہیں کردا رہیا۔ بلکہ اپنا جیہڑا ہے نا دشمنی دی حد، اوہنوں کراس کر کے تے دشمن نوں نا تکلیف دیندا رہیا۔ تے شرم تے اس گل دی کوئی نہیں آندی پئی۔ کتنا توں فخر نال ایہہ گل کردا پیا۔ ایہہ چاٹ میں وی مار سکدا، لیکن میں عورت دا لحاظ کردا پیا۔ تے جدوں میں لحاظ وچوں باہر ہو جاونا نا، اودوں میں تیرے نال او کار کرنی جیہڑی تیری بہن نال کیتی آ، سمجھ آ گئی ہے؟ نا، ایہہ گل سن لے، ایہہ لحاظ وچ تینوں ہالی چاٹ لگی ہے، سمجھ آئی ہے نا؟ تے مینوں اس گل دی شرم آندی پئی ہے کہ میں اپنے گھر دیاں نوں پچھاں کر کے، او مینوں ہر گل سچی کردے ہن، انہاں نوں جھوٹ بنا کے۔ تینوں شرم آندی پئی ہے، تینوں شرم آندی پئی ہے، جب کہ پتہ ہائی کہ تیری وڈی بہن نال میرا نکاح ہویا ہے، میری شادی ہوئی ہوئی ہے، اوہنوں میں طلاق دیندا پیاں۔ تیرے چ کوئی شرم حیا ہوندی نا تے توں میرے نال ایہہ چکر چلاویں ہی نہ۔ توں نا اپنا منہ بند کر، اپنی بکواس جیہڑی ہے نا بند کر کے کھلو۔ اور دوسری گل، ہن میں تینوں فائنل تے آخری گل کر چھڈاں کہ نادیہ دی کاوڑ کڈھن واسطے نا میں تینوں استعمال کیتا ہے، سمجھ آئی ہے نا؟ شادی آئی وڈی، توں سوچ کیویں لیا میں تیرے نال نمونے نال شادی کرنی ہے؟ کتنا گھٹیا انسان ہے، تینوں شرم بڑی چنگی انسان ہے۔ توں کیویں دی بکواس کردا پیا؟ توں مطلب میری وڈی بہن دی کاوڑ کڈھن کارن توں میرا استعمال کیتا ہے۔ چنگا کیتا، جیہڑا نہیں ہوندا او چا کر۔ اچھا۔ ایہہ توں چاٹ ماری ہے نا ہن مینوں، تے میں تیری بہن دے منہ تے کدوں دیاں چاٹاں مارن لگا، تیرے ہتھوں مریندا گتی آں۔ سمجھ آئی ہے نا؟ ہن مینوں سمجھ لگ گئی احمد شیر۔ تیری کوئی غلطی نہیں ہے۔ جدوں میں اپنے گھر دیاں نوں جھوٹا بنائی رکھیا، کدی انہاں دی گل میں سچی سمجھی ہی نہیں، تے توں ہی میرے نال کرنا ہی۔ تے تیری مہربانی، میری اکھی توں دور ہو جا۔ سمجھ آئی ہے نا؟ تیری اکھی دے سامنے کھلوندا کون وے؟ نادیہ بہن نوں میں کیڈا خوش ہو کے آہندی پئی آں کہ او تے میری ہر گل مندا ہے۔ میں کی منہ اس نوں وکھائیساں تے کی جا کے اونوں دسیساں کہ اس میرے نال کی کیتا ہے؟ پانس چا کے رکھ دتا ساڈا۔ اچھا، پریشان نہ ہو، اگے تینوں جیہڑی گل کیتی ہے نا، اسے تے پکا رہو۔ ویہنے آں، ثنا گئی تے ہے، ہن کی سن کے آندی ہے یا کی اتھے کر کے آندی ہے۔ ٹھیک ہے میری بہن۔ ہاں، تے کوئی نہیں، چھڈ اس گل۔ ہاں ثنا، کدوں آکھیا سو میں آندا رشتہ لے کے؟ کدی وی نہیں رشتہ لے کے آندا، ایہہ آکھیا سی۔ کدی وی نہیں رشتہ لے کے آندا، کی مطلب؟ مطلب ایہہ کہ جیہڑا کجھ ہن تک او میرے نال کردا رہیا، او تہاڈی کاوڑ کڈھدا پیا ای۔ اس نوں کوئی میرے نال پیار ہی کوئی نہیں، او تاں میرے نال ٹائم پاس کردا پیا ای۔ ثنا، پتہ کی گل اے؟ اس گل دا تاں مینوں اگے یقین آہی نا بھئی تیرے نال اس انج ہی کرنا اے، تاں ہی تاں تینوں میں اوندا راہ وکھایا بھئی ایہہ گل جا کے کر اوندے نال، اگر اونوں پرکھنا چاہندی اے تاں۔ تے ہن گئی اے، نک تے لگ گئی اے نا۔ صرف میں تینوں وکھانا چاہندی ہاں بھئی ایہہ کس حد تیکر جا سکدا اے۔ ایہہ گھٹیا اے، اس گھٹیا ہی رہنا اے ساری زندگی۔ سمجھ آئی نا؟ جدوں او میرا نہ بنیا، او تیرا کیویں بن سکدا ثنا؟ میرے کولوں غلطی ہو گئی، مینوں سمجھنا چاہیدا نا، تہاڈی گل مننی چاہیدی اے، لیکن مینوں تاں اوہی سچا لگدا اے نا۔ اچھا، ایہہ غلطی تیتھوں ہو گئی، غلطی تاں اساں کنجراں توں ہو گئی، بھئی جس تینوں ودھا چھڈیا، ہیں؟ جے ٹھڈے میں تینوں اپنے جتیاں دے ہیٹھ رکھیندا تاں اج میں اس نوبت تے نہ مپڑدا۔ بھائی، جے اگر ایہہ ہن وی اوندا ناں لوے نا، تے لعنت اے ایندی زندگی تے، تے لعنت اے نال ساڈی زندگی تے، جیہڑے اسی اینوں سمجھیندے آسے یا سمجھیندے ہاں۔ نادیہ بہن، میری گل سن، توں میری ماں وی ہے تے میں تینوں کدی سمجھیا ہی نہیں، لیکن مینوں معاف کر چا، میرے کول بہت وڈی غلطی ہو گئی جیہڑی میں تیری گل نہیں منی۔ ملنگی بھرا، توں وی مینوں معاف کر چا۔ ساڈی او بہن کھلوتی، جویں اس کردا، ساڈی گھر دی جو وڈی سہنی آئی ہے، تے وڈی جو جیہڑا توں پاک رکھن، مینوں بڑا پتہ۔ ثنا، میں تینوں معاف کیتا، لیکن میں تینوں ہک گل دساں، ایہہ میری نصیحت سمجھے تاں یا میری چبل سمجھے تاں، جدوں ہک بہن دا رشتہ ٹوٹ جاوے نا، کدے ہویا ہووے رشتہ تے ٹوٹ جاندا اے، دوسری بہن اتھے رشتہ جوڑدی نہیں، بلکہ او اپنی بہن نوں سپورٹ کردی اے کہ میری بہن تیرے نال غلط ہویا اے، تے توں تاں کملیے مینوں سنبھالنا، لیکن توں تاں خود ہی اس واڑے وڑ گئی او۔ تے اسی انج نہیں کر سکدے، سانوں سمجھنا چاہیدا۔ نالے توں تاں میری سکی بہن اے، تے باقی تینوں ہن وی سمجھ آ گئی اے نا۔ او آہندے نہیں، صبح دا بھلیا شامی گھر آ جاوے نا، تے اونوں بھلیا نہیں آہندے۔ او میری بہن، میری گل سنو۔ دوواں بہن بھراواں تینوں معاف کیتا دل توں۔ اساں تینوں، اج توں بعد اس واڑے توں کدی وی نہیں وڑنا۔ میں جیویں تساں آکھیا میں اونجے کریساں۔ بس ٹھیک ہے، چپ۔